اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ ہیرا۔ ہاں اماں۔ اج تاں بندہ ای کوئی نہیں آیا۔ اچھا۔ مینوں لگدا کہیں دی چوری ہوئی کائی نہیں، یا کائی لڑائی کوئی نہیں ہوئی۔ اج جیہڑا ہے نا، جھنگ چوں ساڈا ہکو پراہنا آیا ہے۔ جی، جی۔ تے رب دی رحمت پراہنے آنے۔ جی، جی، کیوں؟ انصاف کریندے نے وڈیرے ساڈے، انصاف بڑا کردی اماں۔ ہاں۔ اس واسطے ہن کدوں نہ کدوں کوئی رولا بن ویسی تے آ ویسی، ساڈا ہی اتھے آ ساریاں بھوئیاں اپنیاں، اللہ دیاں تے اپنیاں۔ اے کمانداں پیاں آ ساری کنک تے رعیت بہائی ہوئی ہے۔ تے رعیت دی اساں آپ مکاونی ہوندی ہے، جیہڑی ہووے۔ تے ووٹاں تے اٹھایا ہے، کرماں والے نوں بن گیا۔ کونسلر وی ہے، ساتھ وی بنیندا ہے، ساری جیہڑا نے دے ذمے کیتی ہوئی موں۔ ہن ساڈے ہن سارے وسیبی۔ جی ہاں۔ ساڈا کم ہوندا ہے بھئی نا وسیب والیاں نال جیہڑا ہے نا، لڑائی شکار ختم کر۔ کدی کدی رل ویندا۔ اینوں وی تاں سمجھا کاظم پتر۔ ہاں، کدی کدی رل ویندا ہے، اینوں آکھ ایمان بڑی شے ہے۔ بالکل۔ اللہ دی ذات جینوں ایمان بخشے نا، ہن ایمان تیرے ہی وے، تیرا ہکو جیڈا ہے، بیلی اینوں سمجھا۔ میں تاں ہن میں بعد اسے وی سارا کجھ کرنا ہے۔ بالکل۔ سنبھالنی ہے توں اے۔ جی ہاں۔ ساتھ وی، گھر بار وی۔ اتوں ہے نا۔ ہاں۔ تیرا مینوں ہی پتہ ہے۔ جے میں نال توں ہی نال ویندی ہے۔ چپ کر۔ ہاں۔ اے شریک آیا بیٹھا ہے، میں تاں گل کیتی ہے۔ بھئی ساڈے وسیب دے وچ نہ کوئی چغلی بازی کرے نا ساڈے بارے تے اسی اگے وی گارے مکال دتی ہوئے، بھئی ہکو بے ایمان ہے، میں کہا ہی نہیں۔ کھمسے کیہڑی شے ہے؟ پتر میتھوں پچھیا ہے، بھئی ہرن دا گوشت ہی پیا، فریج بھریا پیا۔ بکرے دا، بکرے دا، مرغابی دے شکار تے نوکر گھلے ہون۔ اچھا۔ او اساں ہن مشورہ کیتا ہے، بھئی چھوہر توں پچھ لے۔ نہیں، فی الحال کاشے دی لوڑ کائی نہیں۔ اے تاں چنگی گل ہے۔ رو ٹر گیا یا با، یا با۔ کیا بنے گا؟ بابا مار، سانوں سدھی گل دس، توں تاں ہو گیا جیہڑا نہ کجھ کر۔ ہویا کی؟ اے منہ ڈھیر پٹیندا، دی وڈی چوری ہو گئی، وڈی۔ جیہڑا ایڈا منہ پٹ لیندا سی سارا۔ صبر کر، صبر کر۔ حالات دا۔ ہائے ہائے۔ میں منجی تے بہنا پیا، مینوں انصاف چاہیدا، انصاف۔ او ساڈے ڈیرے تے آ گیا تے اتھوں کوئی نہیں خالی بیٹھا بچہ۔ اسی انصاف کرنے آں۔ وے میرا بچہ، اتھے بو والا جراثیم نہ سٹ، اتھے بہہ۔ آہو۔ انصاف ہوسی۔ مددی تے انصاف لازمی کرنا ہے۔ مددی جیلے بات پٹے نا، ہاں۔ اٹھاں دے چھال والی وچ بو۔ اٹھاں دے چھال دی بو آئی۔ میں تاں لگدا اے کتنا بڑوا کھاندا رہیا اے، جیہڑے ہوندا نا کھکڑ۔ اچھا، گل اے، بڈھی ڈاچی دے منہ والیا، کی تیری زانی ہوئی ہے؟ کوئی نہ پچھ۔ اوئے کوئی بولے صحیح نہیں، نہیں ہو۔ اے تاں تھانے لڑ گئی ہو نا، تے انہاں تینوں دوا دسکارا نہیں بھرن دیونا۔ خبردار، اتھے سیریس ہو کے گل دس تے ساتھ۔ چار بکریاں، ہک اپنی بکری، ہک میری بھومی بکری، ہک میری قربانی بکری، ہک میری نوکی بکری۔ اوئے اتے ہینگ، اتے جو کھوتا ہینگ رہی نے ہینگ، ہک واری ہوا کڈھ، ہوا۔ ابا دادی، اے انصاف لازمی کرنا۔ ہک واری ہینگ مار، جیویں کھوتا ہینگ مرے تاں مینوں پتہ لگے، وسیب نوں پتہ لگے، اس بندے دی چوری ہوئی ہے۔ اے چار بکریاں میریاں چوری ہوئیاں رات نوں۔ اچھا، کے ٹائم ہے رات دا؟ او ٹائم the بنتیا۔ ٹائم پتہ کوئی نہیں۔ ٹائم دا کوئی نہیں پتہ۔ گھر وی ہے یا کہ نہ ہے، کدے مزرے تے گئے ہوئے آ، کدے میں ستا پیا منجی تے، پاڑے دے نال بکریاں بدھی ہوئیاں۔ اچھا۔ اتھوں چوراں کھول لئیاں۔ اچھا۔ وے رو وی تے سوہنا رو۔ گھوڑے روون نال نا انج چنگا ہے، کری بہہ ونج، تینوں کہیں تے شک وی ہے۔ معلوم ہویا کتی نوں کھا کے تے شک ہے یا؟ مینوں شک ہے شرلی تے اوہدے نال ہک ودا ہوندا مرلی۔ اچھا۔ بس مینوں شک ہے۔ پک، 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 پک۔ اے تاں پک ہویا۔ او اماں۔ منہ نہ پٹ، سانوں اے انہاں تے پک۔ تے ہن چپ رکھ، نواب ہیرا جانے تے او جانے۔ مینوں بکریاں چاہیدیاں، بھاویں انہاں نوں اگاں طلائل چ کریا۔ کیوں کناں نوں نہیں سناونی ہوندی؟ آخر ساڈی وی عزت ہے۔ آخر اسی وی سرکار، بھونک نہ پٹ، ساڈی وی عزت ہے تے اسی وی شریک ہیں۔ تیرا منہ ہے، میں تینوں مڑاں چڑھے کھلو، پچھے۔ کڑی والے دی شکر والے۔ میں انہاں نوں ساتھ دم نہ پاؤ، میں ساتھ دم۔ اے مڑ پچھ گچھ کرنی ہوندی ہے۔ آخر اساں وی ستھیاں ہیں۔ ساری زندگی میرے گھر والے احمد ستھ مکائی۔ میرا دیر متھیلا متھا مار مار کے مر گیا ستھاں دے نال۔ ستھیاں ہیں۔ اے صبر کر بچیا، صبر کر۔ آ جاندے نے اتھے۔ آیا ماں پڑا نہیں۔ اتھے بہو، اتھے بہو، اتھے بہو۔ نواب ہیرا۔ ہاں جی۔ انہاں دیاں کر دے لیراں لیراں۔ آوے، تہاڈے بھرے تے کجھ منگدا ہے۔ اماں، اے کماد دے لکے ہویا نہیں، بڑا اوکھا میں انہاں ڈھونڈ آندا ای۔ وے کماد دی چوہے آ۔ وے کماد دی۔ اے غریب دی کیوں رڑی کیتی نے؟ اے بیٹھے۔ تساں، اے دی۔ تے لکھیا ہویا ہے، چن کتھاں گزر گئی رات وے منڈا دی گلیاں نے رات وے۔ اتلا گانا ہے۔ اکھیاں اڈیکدیاں دل ودا ماردا، آ جا چورا تینوں ہے واسطہ پیار دا۔ آ جا۔ بندے دی چوری کرو۔ ہاں؟ اینوں کایا کیا ہے، گھوکی حساب پیا کرے۔ جیہڑا وی آکھ لگ گئی ہے، تے تساں اپنا کم کر لیا۔ اسیں کینوں کھاونا ہے؟ تساں جدوں کھاونا ہے، او ہکے واری جاونا ہے۔ چوراں دے گھر ڈیوے کدی نہیں بلے۔ اساں دادی حقہ پیون گئے ہاں۔ اچھا، اے دس بھئی حقہ پیون گئے ہو تے تسی اتھے جناب عالی، ہیں؟ بکری چوری کر کے آ گئے ہو۔ بکریاں جلدی کڈھو، کڈھو نہیں تاں تہاڈی کھال۔ میں لعنتی نوں آہدا رہیا، ایہہ حقہ چا لویں تے پیندے رہساں، نہیں نال بکریاں ہی لائے ونجے۔ کوئی میرا انصاف ہی کرو۔ ہک بکری تے دے اینوں، ہک تے دے سانوں۔ گل تھپی گئی۔ دو گئی۔ تے تری بکری اللہ واسطہ چا کریں، اگاں چوری نہ ہوسی۔ اللہ دے راہ تے کدی دتی نہ جاسی، نہ کدی اللہ دا حصہ کڈھیا تے بے ایمان نہ ہو۔ تاں تاں تہاڈیاں رڑیاں ہوندیاں۔ جے سانوں نہیں پچی تے لائے ہی نہ ویسی۔ ہیں؟ اللہ نہ کرو۔ چپ کر کے بولو۔ میں اے پریشان ہاں بھئی ہک بکری لے گئی دادی 420، ہک بکری لے گئے اللہ واسطے چ، تے مینوں کے بچیا؟